تو آنا نبی دے جان تو بعد سارے ہی بدل گئے، 4 ہی مسلمان رہے، اونا چونچ میرے علی دا نام ہی نہیں، اونا چون دے اندر میرے حسن حسین دا نام ہی، اور بولو دے صحیح حسن حسین دا نام ہی، اونا چون دے اندر حضرت عباس دا نام ہی، حضرت عقیل دا نام ہی نہیں، تو تے علی نو معاف نہیں کیتا، کادے نعرے مارنے علی دے، آل محمد دے نعرے مارنے کادے مارنے، میں تے علی دا نا لینا پہ آتے باوضو ہو کے لے رہے ہیں، آویخ لے علی دی محبت بھی ساڑے کول ہے، علی دا مسلک بھی میرے کول ہے، علی دا دین میرے کول ہے، حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ دے بارے دے اندر جیڑی اذان دینا ہے علی کو ثابت کر، جیڑا کلمہ پڑھنا ہے حسن تے حسین کو ثابت کر، رب کبریاء دی قسم دنیا دا کوئی ذاکر حضرت علی کو لو اپنا کلمہ اپنی اذان اپنا مسلک ثابت کرے، میں اس ذاکر نو ایک پلڑے بٹھا کے وہ دے وزن تے برابر تے تول کے نوٹ نہ دیا، مسلک علی حدیث چھڑ دیا، نعرہ تکبیر، مسلک اہل حدیث حافظ محمد یوسف پسروری صاحب، حضرت مولانا عبدالباقی شیخ پوری صاحب، اور گج کے بولو علی نے ابو بکر دی خلافت تے امامت تے اعتراض کیتا، جاؤ ایک حدیث ثابت کرو پوری سیاستہ جو حافظ جی ایک حدیث دے بچے 1 لاکھ روپیہ انعام دیا، ہاں صرف حضرت علی نے اعتراض کیتا ہوئے، کدوں آقا فرماندے نے مرو ابا بکرین فلیسلی بالناس، منو 10 جدوں آقا نے کیا ابو بکر نو کہ وہ نماز پڑھائے، علی کتھے سن بولو، حضرت حسین کتھے سن، حسن کتھے سن، حضرت عباس کتھے سن، جدوں علی اعتراض نہیں کردا تو ماما لگنا اعتراض کرندا، بولو دے صحیح کی ہویا جی، علی نے اعتراض نہیں کیتا، آقا نے فرمایا عائشہ ذرا پردہ پرا کرنا، میں ویکھا میرے ابو بکر پیچھے نماز کون نہیں پڑھدا، اعتراض نہیں کیتا، ہاں کیتا ہے، میری ماں عائشہ نے کیتا ہے، انہاں کیتا نہیں، رب نے کروایا ہے تاکہ گل پکی ہو جائے، خدا بلا رہا، خدا بلا رہے، سونے عمر نو کہہ دیو نماز پڑھائے، فرمایا نہیں عائشہ مرو ابا بکرین فلیسلی بالناس، اما عائشہ پھر فرما دیا نے نہیں عمر نو کہو، تیسری دفعہ ماں جی نے کیا ہے، آقا فرماتے نے عائشہ میں نہیں کہہ رہا، ارشتہ رب ڈائریکٹ کہہ رہا ہے، یا باللہ و یا بالمومنین، اللہ بھی انکار کر رہا ہے، زمین والے بھی انکار کر رہے ہیں، میرے رب نو صدیق تو علاوہ میرے مسلح تے دجا وارا ہی نہیں کھاتا، اور کوئی لیاؤ تے صحیح وکھاؤ تے صحیح، تو ہی آندے علی نو پیار نہیں سی، علی دی اختلاف سن، منو اے دسو علی نے پھر 2-2.5 سال تک نمازہ کتے پڑھیاں، وہ بولو دے صحیح کتے پڑھیاں، ایتھے مسجد دا ایک بابا ناراض ہوئے تہی مولوی کاری نو مسلح تے نہیں کھوئے، پہلو حاجی صاحب نو راضی کر، حضرت علی تے چیف جسٹس سن مدینے دے اندر، حضرت عمر دے دور چ چیف جسٹس رہے، حضرت عثمان دے دور چ چیف جسٹس رہے، جاؤ میں بے بانگے دہل کہنا، کوئی مائی دلال علی تے اعتراض دی ایک حدیث بیان کرے، پوری زندگی مسلک اہل حدیث دے سٹیج تے نہیں آوانا، نعرہ تکبیر، مسلک اہل حدیث، شیر پاکستان حافظ محمد یوسف پسروری صاحب، قرآن جنہاں دا تذکرہ کردہ تو کہنے بدل گئے، قرآن آندہ ہے اولائک علی ھدی من ربہم،
وَأُولَئِكَ هُمُ الْمُفْلِحُونَ یہ سارے ہی ہدایت نے سارے ہی فلاح پان والے کتے قرآن کہندہ اولئک علیہم صلوات من ربہم ورحمہ وَأُولَئِكَ هُمُ الْمُهْتَدُونَ کتے قرآن کہندہ اولئک من الصالحین کتے قرآن کہندہ اولئک سیرحمہم اللہ کتے قرآن کہندہ اولئک هم الفائزون کتے قرآن کہندہ اولئک هم الراشدون کتے قرآن کہندہ اولئک هم الصادقون کتے قرآن کہندہ اولئک هم الصدیقون کتے قرآن کہندہ اولئک هم الوارثون الذین یرثون الفردوس کتے قرآن کہندہ اولئک هم المتقون کتے قرآن کہندہ اولئک کاتب فی قلوبہم الایمان کتے قرآن کہندہ اولئک حزب اللہ اوہ شگردی جنانے پیارے دی کی تھی نعرہ تکبیر عظمت صحابہ شان اہل بیت حضرت مولانا یوسف مسروری صاحب اور شگردی جنانے پیارے دی کی تھی تو کہنا بدل گئے میں تے کہنا پانی نہیں بدلے آج جنوں ایڑی نبی اسماعیل دی لگی ہے اور زمزم دا پانی لے آنے کرچ رکھنا کئی سال گزر جاندے نے او دا رنگ تے مزہ نہیں بدلدا کیوں نہیں بدلدا اس پانی نو ایڑیاں نبی اسماعیل دیاں لگیاں نے جس پانی نو ایڑی نبی اسماعیل دی لگ جائے او دا رنگ تے مزہ نہیں بدلدا جس صحابی نو نبی دا سینہ لگے پسینہ لگے او کیویں بدل سکتا ہے نبی دا سینہ بھی آلہ اچھی بولو پسینہ بھی حضرت عبداللہ بن ام مکتوم نو صحابہ پوچھ دینے تو اکھاں تو نبی نے دس عبداللہ تو نبی نو کیویں لب لینے عبداللہ بن ام مکتوم آن دینے نبی دے پسینے دی خوشبو یہ نہیں ہے منو گلیاں دس دیں دیاں نے ایتھوں دی آمینہ دے لال ننگے نے علم نشرح لوکو سینہ میرے پیر دا ود کستوریوں پسینہ میرے پیر دا اوچی کہو سبحان اللہ علم نشرح لوکو سینہ میرے پیر دا ود کستوریوں پسینہ میرے پیر دا جیڑی گلی گیا او گلی مہکا گیا جگان دا اے پیر سارے جگ نو جگا گیا مدنی دے لبات کلام رب دا بن کے رسول آیا کل جگدا پلی ہوئی قوم نو او سدھے رائے پا گیا جگان دا اے پیر سارے جگ نو جگا گل بڑی با کمال شیخو پوریو جیڑے جیڑے آقا دے او یار بن گئے او جنتاں دے لوکو حقدار بن گئے جیڑے جیڑے آقا دے او یار بن گئے وہ جنتاں دے لوکو حقدار بن گئے جنو جنو آقا سونا سینے نال لا گیا گل پھر ہوتے ہی آئے گی شگردی جنانے پیارے دی کیتی عمر ساری اندر نظارے تے بیتی اشارے تے بیتی دوارے تے بیتی میرے نبی دیاں فوجاں قطاراں دے ساتھی او لیلان دے ساتھی نہاراں دے ساتھی او غاراں دے ساتھی مزاراں دے ساتھی او غاراں دے ساتھی بازاراں دے ساتھی جیڑا میرے نبی دے صحابہ نو مندہ بلاسی قسم خدا دی جہنم نو جاسی اوچی بولو کتے جائے زندہ آباد زندہ آباد زندہ آباد نا گالیاں دیا کر صحابہ نو نا شک کریا کر ابو بکر و عمروں نے
آقا فرماندے نے انا و ابو بکرن و عمر خلقنا من تربت واحدہ وَفِيهَا نُطْفَةٌ دنیا دے لوگو میں تے ابو بکر عمر کوئی مٹی جو پیدا ہویا کوئی مٹی جو دفن کراں ہوواں گے وہ مٹی کتھوں لئی ہے ماں بین بیتی ومنبری روضۃ من ریاض الجنہ منها خلقناکم وفیہا نعیدکم ومنها نخرجکم تارۃ اخری اللہ نے کیا میرے فرشتے ہو اب مٹی للو تے میرے نبی دا چہرہ وضحا والا بنا دیو مٹی للو تے واللیل دیاں زلفاں بنا دیو مٹی لے لو تے علم نشرہ دا سینہ بنا دیو مٹی للو تے ومار میتا ازر میتا دے ہاتھ بنا دیو سارا جسم مکمل ہو جاندہ ہے شیخو پوریو مٹی ود جاندی ہے اللہ مٹی ود گئی ہے فرمایا جری ود گئی ہے دا صدیق بنا دیو ایدہ عمر بنا دیو ایک کوئی مٹی جو ابو بکر عمر پیدا ہوئے نے تو جنہ مرضی پیٹ لیتے رو لے نبی دے روزے چوئے نانو نہیں کر سکدا قرآن کہیں دے جڑے نبی نو دی کشتی جب گئے ہو جنتی نے جڑے نبی دے روزے ہی سوں گے بولو بھی جڑے نبی دے روزے ہی سوں گے اور میں تے کہنا انہا ہر ماں دے قدمہ چ جنت رکھی ہے تے رب نے میری ماں عائشہ دے گھر نوی جنت بنا دیتا ہے بولو ماں عائشہ دے گھر نوی جنت بنا دیتا ہے ادھر میرے والوے کو ایک کون نبی دے صحابہ نے میں قربان جاواں حدیبیہ دا مقام ہے ادھروں عروہ چل دا ہے آندے نے جا عروہ ڈیریاں لے کے آ بڑا عقل مند تے دنا آدمی ہے کئی ملکاں دے اندر گیا ہے تے جدوں حدیبیہ دے مقام تے آندہ ہے نبی دے صحابہ دی عظمت ویندہ ہے محبت ویندہ ہے پیار ویندہ ہے عقیدت ویندہ ہے حیران رہ جاندہ ہے مکے والے آندے نے عروہ کی وے کے آیا ہے تے عروہ آندہ کہے عروہ سقفی قریشانو جا کے اب ایک لے حدیبیہ دا مقام ہے ایتھو مکہ 40 کلومیٹر ہے تے میں قربان جاواں حضرت عثمان دا پتہ لگا عثمان نو شہید کر دیتا گیا ہے تے عثمان دے بدلے دی بیعت صحابہ نے کیتی ہے دفاع دے اندر نبی بھی دفاع کرتا ہے 1400 صحابہ بھی دفاع کر دے میں تے عرش والا رب بھی دفاع کر دے پڑھنا ایدر میرے والوے کو اگر نبی نو علم غیب سی مکے چ عثمان زندہ پھر بیعت کیوں لئی بولو ادھر میرے والوے کو اس طرح ہاتھ نبی دا اتے ہاتھ میرے صدیق دا ہوں دا عمر دا ہوں دا طلحہ زبیر ساتھ سعید دا عرشہ تو حافظ جی رب بولے انما یبایعون اللہ سونیا انہا بیعت تیرے ہاتھ تے نہیں کیتی میرے ہاتھ تے کیتی ہے ایدر ویکھو تھلے ہاتھ مصطفیٰ دے ید اللہ فوق ایدیم تے 1400 صحابہ دے ہتھاں دے اتے عرشاں والے خدا دا ہاتھ تھلے مصطفیٰ دا ہاتھ اتے عرشاں دے خدا دا ہاتھ درمیان چ نبی دے صحابہ دے ہاتھ نے تے جیرے ہاتھ مصطفیٰ تے خدا دے ہتھاں دے درمیان آ جان وہ جہنم چ جا سکتے نے اور گاج کے بولو جا سکتے نے جنہاں نو صحابہ نہ پیارے جا سکتے نے